کہ یہ تڑپ دی جات پوچھ دیئے ہیں بی بی اس سن وچ جو تو کہہ دیں تیڑا بابا کتھا راندہ ہے بی بی آدھیے مارا گئے کتھا مارا ہے کربلا کتنے مارنا لے بی بی آدھیے 9 لاکھ او ماتمیاں بچی دی آواز آدھی ہے بی بی تیرے بابے نو جو مارا نے تیرے بابے دا پھرا کوئی نہ بی بی آدھی ہے قدار پھرا آدھی آئی میرا بہن سونا چاچا جنہ نا عباسا پانی بھرن گیا نہ پایا نہ پانی آیا یارن ملاقات ہوئیو کربلا میں شام او ماتمیاں بچی دی آواز آدھی او قیدر بی بی تیرے باپے دے پھرا تیڑا پھرا کوئی نہ بی بی آدھی ترائے پھرا لیکن 24 سالہ دا خون بیٹھا روندہ ہے بی 18 سالہ دا انہوں برچی کھا گئی بیا 6 ماہ دا انہوں تیر کھا گیا ہے جدا 6 مال دا نام ہے بچی دا مدرہ سلاخہ دے آل گیا ہے عقل مار گیا دیئے بی بی دا جرم کیڑا بی بی آدھی ترینیاں دیتا سائی میڈا پھرا تڑپ دا تڑپ دی حالت جو میڈا بابا چاہ کے میدان گھن گیا رو رو کے آدھی جرم بچائی دا جرم سونا 9 لاکھ تو مگیا گھوٹ پانی دا بدلے ویچ ملے یا تیرا واہ بھائی واہ سبحان اللہ نوکران لکھ واری آکھاں میں رک گیا تھکا نہ رک گیا میں دے دا پیاں چند چہرے رہ گئے انہاں دی عبادت واسطے مولا دی قسم ہے جنہاں دی چھوٹی اولاد بچی متھے تے ہاتھ رکھیا دی اچھا کہہ دن بی بی اجازت زندگی باقی ملاقات باقی بی بی آدھی ٹھیک ہے او ماتمیاں 4 قدم بچی جائز کوئی خیال جو آیا ہے واللہی ہے عقل مار گیا دیئے بی بی میں تو ہون رٹھا تیرے کنائی تو خونے بی بی آدھی وید کو دران دا حال سنا ای تنیا میں دا سونا بابا یمن جو جوڑا دران دا کھلایا میں نو پوایا ایس وقت چایا ایس کہویلے ہوں پھپی دے حجرے جا کہویلے ہوں پھپی دے حجرے جا قدم بھی چیندہ میں جا متھا بھی چمدہ رو رو کے آدھا دور سونے لگ دینی میں آدھی رہیاں مانگ دعا شالا پاج باویلا بی بی آدھی شام غریبہ میرے پیو دے قاتل میرے دور لحلالا بچی آدھی قیدن بی بی دور میں بھی پئی کھڑیاں دور پاوڑ دلہوڑ نالا کان زخمی تو نہیں ہو دے اصغر دی بھیڑ رنیت رو کے آدھی دور رہن نہیں لاہے او جیوے پائے وید لو دور ہن خان سیمان دے ہاتھ پادران اللہ مان آگئے میرے حصے دے آنسو آخری روایت پیارا نو ممبر بچی گھر والی 3 راتی تے 3 دیاڑے نگاشے کھا دیس نہ پیتی اس پیو پریشان جوانی ہوئی 4تھا نہیں ابھرا
دات پکڑ کے وکرا گن گیا دے بیمار ہیں دسات دا علاج کراں ہاتھ بن کے آدھی نا وے بابا بیمار کوئی نا جداں دی اٹھوں والیاں سمدیاں خون دا دریا ہے وچ لاشاں ودیاں تردیاں رو کے آدھی بابا پوری زندگی کئی گل نہ کرے سا ہونے بازار میں جوڑا دراں دا کھلنا او ماتمیاں او دور کے نایا بچی دے ہتھاں تے دراں رو رو کے آدھی بابا مہربانی کر میں کو زندان پجا او ماتمیاں تھی کو جایا زندان دے در تے کے نایا آج جو بچی آئی معصوم کوئی نہیں اندر داخل ہوئی ہے 12 بچے دیوار دا آسرا کے دے بیٹھے معصوم کوئی نہیں لالا تا پھرتی رہی ہے اصغر دی ماں دی نگاہ پئی ہے حکل مار کے آدھی اور کہ کو دی گلے نہیں ہے رو کے آدھی 4 دیاڑے پہلے سے گلی جو گزریاں ایک میڈے ساندی بچی بیٹھی آئی جیڑی آدھی میں کو دران دا وڈار مان ہے میں پیوں دی منت کر کے اندے واسطے دور کھلائیاں آج جو آئیاں بچی نظر نہیں پیاں دیا اصغر دی ماں نے بچی نو ہاند نہ لایا ہے رو رو کے آدھنا زخم نہ لگا اکھل مار کے آدھنا جسری جانی ہے او مر گئی او کو بھلا دفنا او دا کفن لگنا امام کو آدھی اکیو جھیاں بھرائے پھر جمعیوں کو کفن لے پوایا سیادہ دا کفن تا جات رہ گیا ہاتھ گڑیاں نال او